کہندا پیا حافظ الحدیث مالک بن دینار فرماتے ہیں سید بادشاہ دی صدارت دے اندر میرے دوستو میری صدا نو سن دے جاؤ کہ مالک بن دینار کہندے نے کعبے دا طواف کر کے میں بیٹھا ہویا فارغ ہو کے بیٹھا حاطب غیبی تو ندا آئی مالک بن دینار جا او کعبے دی نکر دے اوتے ایک بندہ کھڑا ہوئے گا اوندا ہاتھ کٹیا ہویا ہوئے گا اکھ نکلی ہوئی ہوے گی کہے اللہ کہندا ہی نکل جا میرے گھر وچوں میں تیرا کوئی حج قبول نہیں ہو کیتا آپ کہندے نے میں اٹھے آواں او ایک جوان کھڑا ہے اکھ نکلی ہوئی ہے ہاتھ کٹیا ہویا ہے میں کہ بیلیا رب دا پیغام لے کے آیا اللہ کہندا نکل جا میرے گھر وچوں تیرا حج قبول نہیں او آپ دے گلے لگ کے بڑا رویا کہندا قبلہ مینوں 7 سال گزر گئے نے میں ایویں حج کر کے فارغ ہونا وا تے کوئی نہ کوئی تیری طرح مینوں کہندا ہے کہ میرا حج قبول نہیں اللہ کہندا باہر نکل جا آپ نے جس ویلے اندی آواز سنی فرمایا پھر کی جرم کیتا ہی رب تیری توبہ دی قبول کردا کہندا حضور میں اپنی ماں دا دل دکھا کے آیا آکھیا پھر ایتھے کی لینا آیا جا پہلے ماں نو منا پھر اللہ دے گھر آیا کیا حضرت جی میں بڑا بد نصیب ہاں میں دنیا وچ ایسا بد نصیب ہاں جویں تے نہ ماں مندی ہے نہ خدا مندا ہے میرے دوستو جس ویلے آپ نو اندی کہانی دکھی لگی کہندا ایک مہربانی کرے گا میرے نال چل میری ماں منا دے تیری شکل بڑی سونی ہے تیرا چہرہ بڑا نورانی ہے شاید تیری وجہ تو میری ماں مینوں معاف کر دے اوندے مرن تو پہلے تے اپنی موت تو پہلے میں چاہنا میری توبہ قبول ہو جائے میرے دوست آپ کہندے نے مینوں رحم آ گیا میں اوندے نال چلدا چلنا اوندے بوہے تے گیا دستک دتی ادھر مائی پوچھتی ہے من نکل باب کون ہے دروازہ کھڑکاون والا پتر کہندا اماں میں تیرا پتر آیا ہوں ماں دی اندروں چیخ نکل گئی ہے اوے ظالماں پھر تے ماں نو رلاون نہیں آ گیا کہندے نے میں آکھیا اوے ظالماں کی ظلم کیتا ایمان دے اوتے 7 سال بعد ماں تیرے ظلماں نو نہیں بھلی خیر او کہندا قبلہ واپس نہ جا آیا تے اج میرا کم کر کے جا آپ کہندے نے میں آواز دتی اماں تیرے دروازے تے میں حضور دیاں حدیثاں دا حافظ آیا نبی دے دین دا حافظ آیا حضور دے دین دا خادم آیا دروازہ کھول دے دروازہ ماں نے کھولے آئے تے پتر پیچھے اپنے چہرے دے ہوتے اپنی چادر لیندا آئے ایویں اپنا منہ لکایا ہویا کہندے نے میرے پیچھے پیچھے آیا ہے منہ نے لکایا ہے میرے پیچھے پیچھے چل جا اپنے چہرے تے چادر پا کے رو رہا ہے میں پوچھیا اون دی ماں تو بی بی اینو معاف کر دے یہ قبلہ میں تے محشر دے دیاڑے بھی اس ظالم نو معاف نہ کراں گی میں پوچھیا اینے کی کیتا ہے آکھیا قبلہ رمضان دا مہینہ سی اے ظالم شراب لے کے آیا نال گوشت لے کے آیا کہندا اماں روٹی پکا دے میں کہا کمینے اللہ دے مہمان مہینے دا کچھ تے حیا کر لے روزہ نہیں رکھدا تے کم کم روزے داراں دے کے کھانے کھاون دیاں گلاں تے نہ کر تے او بھی شراب پیون دیاں گلاں کہندی ہے قبلہ نے جا کے تندور چگ بالی اقبال کے میرے والا تو پکڑ کے کہندا اماں روٹی دینی ہے کہ جان دینی ہے میں کہ میں جان دے دیاں گی لیکن رب دے مہمان مہینے دی بے عزتی نہ کراں گی اس ظالم نے میری اکھ تے تھپڑ ماریا قبلہ تے اکھ تے تھپڑ ماریا میری اکھ بے نور ہو گئی ہے اس اکھ تو مینوں نظر نہیں آندا حضرت جی میرے والا تو پکڑ کے مینوں گھسیڑ دا تندور تے لے گیا تے مینوں کہندا ماں روٹی دینی ہے کہ جان دینی ہے میں کہ مر جاواں گی مگر روٹی نہ دیاں گی تینوں اس ظالم نے مینوں بلدے تندور وچ سٹ دتا ہے حضرت جی اے خود صحیح اج 7 سال گزر گئے نے دے دتے زخماں دے نشان اج بھی میرے جسم تے باقی نے جدوں ماں روئی ہے کہندے نے میں ان دی کہانی سن کے آپ دیدہ ہو گیا میں کہ بی بی تینوں پتہ نہیں تیرے بیٹے نے توبہ کر لئی ہے جس ہاتھ نال تینوں اکھ تے تھپڑ ماریا سی اے بی بیوں نے اپنا ہاتھ بھی کٹ دیتا ہے جس پاسے بھی تیری اکھ تے تھپڑ لگیا تیری اکھ بے نور ہو گئی انہیں اپنے اکھ بھی اس پاسے والی کٹ دیتی ہے تے اللہ دی گھر وچ بھی بڑا رویا ہے مگر ان دی توبہ قبول نہیں ہوئی جدوں ماں نے سنیا ہے میرے پتر دا
ہاتھ کٹیا گیا ہے مالک بن دینار کہندے نے ماں تڑپ کے اٹھی ہے انہوں اپنے درد بھول گئے نے ایویں پتر دے چہرے تو چادر کھچی ہے تے پتر دی نکلی اکھ ویکھی تے ماں دی چیخاں نکل گئیاں ایویں اکھ دے بوسا دے کے کہندی ہے او میرے جگر دے ٹکڑے تو انج کیوں کیتا میں تے تیرے پیراں وچ کنڈا بھی نہیں دیکھ سکدی تو اپنی اکھ کٹ دتی ہے کدی اوندا کٹیا ہویا ہاتھ چندی ہے آندی او میرے بیٹے تو انج کیوں کیتا اپنی ماں دا دل دکھایا میں لاکھ واری قربان لیکن تیرے قدماں دے اندر میں کنڈا بھی قبول نہیں کر سکتی ماں نے پتر نو سینے لایا ہے تے کہندی ہے بیٹا جا میں تینوں معاف کیتا ہے ادھر ماں نے معاف کے آیا جناب مالک بن دینار کہندے نے غیب تو ندا دی ہے مالک بن دینار نو کہہ دے ہن کعبے آوے تے بھاوے نہ آوے میں دے ستے حج قبول فرما دے اس واسطے سائم کہہ گیا ہے کہ لکھاں ساکھ میں بندیا وچ دنیا پر نہیں ساکھ کوئی ماں دے ساکھ ورگا او پتر بھاویں زمانے دا ولی ہوئے نہیں ماں دے پیران دی خاک ورگا